پھر ساڑھے دے گسا مولویوں نے یہ کر دیا. مولویوں نے 1 روپیہ بھی تسی نہیں دیتا. ارباں روپیے پاکستان دے, بلکہ میں آکھاں گا ارباں ڈالر پاکستان نے سیکیورٹی دے نام دے ہوتے خرچ ہوئے. سیکیورٹی دی حالت کی ہے پاکستان وچ ارباں روپے جوڈیشری تے خرچ ہوئے. جوڈیشری دی حالت کی ہے پاکستان وچ ارباں روپے جناب اعلیٰ انتظامی امور تے خرچ ہوئے, مواصلات تے خرچ ہوئے, روڑاں تے خرچ ہوئے. انہاں دی حالت بھی دیکھ لو تے پاکستان وچ 1 روپیہ دینی مدرسیاں تے مسیتاں تے خرچ نہیں ہویا. اس وقت بھی پوری دنیا وچ پہلے نمبر دے تے حافظ قرآن پیدا کرنے والے ملک دا نام پاکستان ہے. پوری دنیا سب تو زیادہ پہلے نمبر تے شیخ الحدیث پیدا کرنے والے ملک دا نام پاکستان ہے. اسی تواڈی معاونت دے بغیر جو کر سکدے ساں کیتا ہے. ساڈے نال نہ لڑ, نہ ادھر ادھر کی تو بات کر, یہ بتا کہ قافلہ کیوں لٹا. ہن کہندے ہو جناب وہ وردی میں تھا وہ ایسا تھا. نہ ادھر ادھر کی تو بات کر, یہ بتا کہ قافلہ کیوں لٹا. مجھے رہا زنوں سے غرض نہیں, تیری رہبری کا سوال ہے. مجھے زنوں سے غرض نہیں, تیری رہبری کا سوال ہے. جنہوں شہرک کہہ دینے ہو شہرک کٹی گئی کشمیر, تو ساں گانے بنا دے رہ گئے, تو سنترانے جناب اعلیٰ ریلیز کر دے رہ گئے. تے جہاد کنے کرنا سی, میدان کنے اترنا سی. بس اسی تو انہوں نیک مت دیتی, تسی ساڑھے ووٹ چوری کر لے, تسی لبیک دے بکسے چوری کر لے, جو دل کرے کردہ جا. لیکن لبیک میدان مرد دم تک کھڑی رہے گی. قرآن دی عزت دا مسئلہ ہوئے میدان چوہاں گے, حضور دی عزت دا مسئلہ ہوئے گا میدان چوہاں گے. تو جو مرضی ساڑھے رستے وچ روڑے اٹکا لے, اسی تن وہی کہنا چاہنے ہیں. معلوم چہرے آلیانوں بھی کہنا چاہنے ہیں, تے نامعلومانوں بھی کہنا چاہنے ہیں کہ نہ ادھر ادھر کی تو بات کر, یہ بتا کہ قافلہ کیوں لٹا. مجھے زنوں سے غرض نہیں, تیری رہبری کا سوال ہے. کہندے نے جناب اعلیٰ دیکھیں تو صحیح, مولویوں نے آ کے جناب اعلیٰ کون سا نظام لینا آیا. میں کہ مولویوں اپنے پیو دا نظام نہیں لے آنا, مولویوں ہی نظام نے لے آنا ہے جو حسین کریم دے نانا جان نے لے آندا. مولویوں ہی نظام لے آنا جو صحابہ کرام نے لے آندا. سانو نمیں نظام بڑھاون دی لوڑ نہیں ہے. اس نظام میں چاہندہ کی ہے کہ منہ دے من ٹنہ دے ٹن سونا کٹھا ہوئے مسجد دے اندر. ایک پیسے بیٹھا ہویا بندہ دوجے پاسے بیٹھے بندے نو دیکھ نہیں سکدا, کھلوتا بندہ دوجے پاسے بندے کھڑے ہوئے نو دیکھ نہیں سکدا. تیرے تے میرے نبی نے آ کے اپنے ہتھاں نال غریباں وچ ونڈنا شروع کیتا. مدینہ سارا رج گیا, کوئی لین والا نہیں, اتنا سونا بچ گیا. حضور نے جناب عصر بھی اتھے پڑھی, مغرب بھی پڑھی, عشاء بھی پڑھی, رات بھی حضور مسجد رہے, فجر بھی حضور نے اتھے پڑھی, ظہر بھی پڑھی, عصر بھی پڑھی. اگلے دن عصر تو بعد دو بندے جناب مدینے میں آئے تے انہاں نے آ کے آکھیا سی غریب ہاں. حضور نے وہ سامان انہاں نو دتا, منا دے من سونا ونڈ کے, ٹنا دے ٹن سونا ونڈ کے. نبیاں دا سلطان ایویں ہاتھ جھاڑ کے, ایویں جناب اعلیٰ اپنے ہتھاں نو جھاڑ کے حضور اپنے گھر تشریف لے گئے. بس پاکستان دا خزانہ انج غریباں نو برابر تقسیم کر دیو. ساڈیاں بیٹیاں نو ٹرکاں واسطے آٹے واسطے لائن لگن دی ضرورت نہیں ہوئے گی. انج غریب دا حق دے دروازے تے دے دیو. حضرت عمر نے آخری سال زندگی دے فرمایا سی, اگر میں اگلے سال تک زندہ رہا تے سنا دیاں پہاڑیاں میں جڑا بکریاں چراندا ہے اس بکریاں دے چرواہے دا حصہ بھی بیت المال چوں ان دے گھر تک پہنچاواں گا, اس تو پہلے کہ او میرے دروازے تے منگن آ جائے. اونچی بول.
اج پٹدے نے کہ بلوچی جناب ہتھیار چک لے، اے جناب پٹھانا نے ہتھیار چک لے، اے جی فلاں نے جناب انج ہو گئے، جنہاں دیاں ماواں لکڑیاں چنن برساتاں وچ بھی تے برف باری وچ بھی، تے انہاں دے بلوچستان وچوں نکلی گیس مری تک بل رہی ہوئے تے انہاں دیاں ماواں نوں لکڑیاں چننیاں پین تے ہور کی کرن گے؟ جنہاں دا سونا ریکارڈ کے چل میلوں میل کئی 100 میل تے ایریے دے اندر سونا ہوئے تھلے تے بلوچستان دے ٹر دے بالاں دے پیراں تھلے پان دی جتی نہ ہوئے تے کی کرن گے؟ تسی وسائل دی منصفانہ تقسیم کرو، انسان دے بچے بڑھو، عیاشیاں بند کرو، تے خدا دی قسم پاکستان آج بھی پوری دنیا دے اندر سپر پاور بن سکے۔ پاکستان توجہ بھائی، پاکستان آج بھی پوری دنیا دے اندر جناب سر اٹھا کے جی سکتا ہے۔ پھر کہندے نے یہ قوم جناب بہت کمزور ہے، یہ منگتی ہے۔ ایک قوم منگتی نہیں، ایک قوم بڑی وڈی سخی ہے، پر میرے ملک دی عوام بڑی وڈی سخی ہے، اللہ دی قسم کھا کے کہہ رہے ہیں۔ ایک قوم تے ایسی ہے کہ رمضان سحریاں ایک کران، افطاریاں ایک کراون، فطرانے اے دیون، زکاتاں اے دیون، جدو سیلاب آ جائے اپنے گھران دے بسترے چک کے اپنے بھائیاں نو اے دیون، جناب زلزلہ آ جائے اپنے گھران دا سامان چک کے اپنے بھائیاں نو اے دیون۔ اے منگتے نے، اے منگتے نہیں، منگتے او نے جڑی قومی اسمبلی ہے 350 400 دا ریوڑ بیٹھا ہویا ہے، جڑا پورے ملک دے وسائل تے قبضے کر کے تے انہاں دے نام تے منگ کے عیاشیاں کردا ہے۔ آج ضرورت ہے سمر دیئے کہ قوم انہاں نو آکھے بس بھائی بس، ہون تواڈیاں بدماشیاں نہیں چلنیاں، ہون آیا دین آیا، ہون حضور دے دین نے آنا ہے۔ تے جے حضور دا دین آ گیا، اللہ دی قسم ہے تواڈے کول تے بڑا کچھ ہے، تواڈے کول ہے ہی بڑا کچھ، میں ایویں نہیں گل کر رہا۔ نہ تواڈے ورگی ریلوے ہے افغانستان وچ، نہ تواڈے جیسا مواصلات دا نظام ہے، نہ تواڈے جیسے جناب اعلیٰ اس طرح دیاں زرخیز زمیناں نے، نہ تواڈے جیسا نہری نظام ہے انہاں کول۔ تے اس جگہ تے ڈالر ہوئے 85 روپے دا تے میرے ملک چ ہوئے 300 دا، تے اسی 42 سال جنگ بھی نہیں لڑی، انہاں 42 سال جنگ بھی لڑی ہوئے تے اتھے پٹرول ہوئے 38 روپے تے میرے ملک جناب اعلیٰ 300 دیاں گلاں ہو رہی ہیں ہون تے 250 تے لینا لگ کے پٹرول لب رہا ہوئے۔ تے پھر اس چیز دا منو اس چیز نو کہ جناب اے ملک دے پیسے دی بے قدری، ملک دے پاسپورٹ دی بے قدری، ملک دے وسائل دی بے قدری، اس صرف چند بدماشاں دی وجہ تو ہے، اس عوام دی وجہ تو نہیں ہے۔ اے عوام، ہاں ایک قصور عوام دا ضرور ہے کہ ماشاءاللہ اتھے بیٹھن گے آکھن گے حضرت صاحب دعا کریں اللہ کوئی حضرت عمر کا خادم غلام حکمران عطا فرمائے۔ مسیتیں چڑھن گے سانو جمعے والے دن چونڈیاں پا کے آکھن گے مولوی صاحب کوئی دعا کرو اللہ کوئی چنگا حکمران دے۔ تے جس ویلے ووٹ دین دی واری آئے گی، ایک پاسے چنگا بندہ کھڑا ہے، ایک پاسے قبضہ گروپ تے بدماش کھڑا ہے، تے پھر آکھن گے او مولوی ہو تسی کیڑے پاسے ٹر پے ہو؟ ووٹاں تہاڈا کیڑا کم ہے؟ شریف بندے دا کی کم ہے؟ جدو بدماشاں نال کھڑے ہوو گے تے انہاں کی تانوں آ کے تراویحاں پڑھانیاں، انہاں آ کے تانوں افطاریاں کرانیاں نے، جو بیجو گے وہ کٹو گے۔ اے نہیں ہو سکدا کوئی پپل دا بیج سٹے تے دعا منگنا شروع کر دے یا اللہ وچوں چوں سانپ نکل آوے، جو سٹنا ہے وہ تسی کٹنا ہے، جو بیجو گے وہی تسی کٹو گے۔ اسی تواڈے اگے دست بستہ اتنی گل کر رہے ہیں، دین میرا تواڈا محتاج نہیں، دین اپنی پاور نال کھڑا ہویا ہے تے اپنی پاور نال انہیں آنا ہے تے رہنا ہے۔ لیکن ایک گل ہے، کسے راجے گجر جٹ نے دین نال کھڑے ہو کے اگر کم کرنا ہے تے مالکہ نے انہاں دا کسے صورت بھی قرضہ نہیں رکھنا۔ میرے بابا جی فرماندے ہوندے سن کوئی پیر فقیر مولوی، کوئی راجے گجر جٹ ملک، کوئی وڈے وڈے سردار تے انہاں دے پتر اے نہ سمجھن اسی کم نہیں کران گے دین دا تے کم ہوئے گا نہیں، اسی حضور دی عزت تے پہرا نہیں دیاں گے تے ہوئے گا نہیں۔ فرما مالکاں دی مرضی ہوئے او ترکھانہ دے علم الدین تو کم لے لین، مالکاں دی مرضی ہوئے او امانہ دے ممتاز قادری تو لے لین، مالکاں دی مرضی ہوئے او چیمیاں دے عامر عبدالرحمن چیمے تو لے لین۔ پھر فرماندے سن تے انسان سن، مسلمان سن، او مالکاں دی مرضی ہوئے او منگولیاں دے کتے تو کم لے لین۔ پھر فرماندے سن کتا تے پھر جاندار ہوندا ہے، مالکاں دی مرضی ہوئے تے حضور ہجرت دی رات اگر بیٹھے ہون مالک پہرا دیمان تے آوے، کم لین تے آوے تے کبوتری دے 2 انڈیاں تو تے 1 مکڑی دے جالے تو کم لے لوے، مالک کم لے سکدا ہے، وہ تواڈا محتاج نہیں۔ تانوں خود نو شکریہ ادا کرنا چاہیے اللہ دا تے اون دے رسول دا کہ اللہ نے تانوں سیاست داناں دے نعرے تے نہیں لایا فلانا آوے ہی آوے تے فلانا جاوے ہی جاوے۔ رب دا شکر ادا کرو اللہ نے تانوں اپنے حبیب دے نعریاں تے لایا ہے کہ تسی یہ نعرہ لا رہے ہو لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔
تاجدار ختم نبوت اللہ تعالیٰ میں نے تو عمل دی توفیق عطا فرمائے لالا جی دے درجات بلند فرمائے اللہ تعالیٰ حضور دے تمام غلاماں نو میرے سمیت مرد دم تک حضور دی عزت دا پہرے دار رکھے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین ایک شعر سلام داتے حضرت دعا کرانگے مصطفیٰ سلام شمع بز میں ہدایت پہلا فتح باب نبوت بے حد درود ختم دور رسالت پہ لاکھوں سلام جس نے حق عاشقی کا ادا کر دیا جس نے ختم نبوت پہ پہرا دیا ایسے خادم کی خدمت لاکھوں سلام السلام سبھی رسولوں کے پہلے آخری رسول یہ سلام عاجزانہ ہو قبول نماز باجماعت ہوگی اس کے بعد ختم اور دعا ہو جائے گی ایک ہی دفعہ اجتماعی دعا ہوگی نماز پڑھیں ہم جماعت پہنچ گئی